کہ ہائی بکھ تاں جگ لج پرور ہا، اساں ویکھیا تے ازمایا اے۔ ہائی بکھ تاں جگ لج پرور ہا، اساں پرکھیا تے ازمایا اے۔ ہتھوں ملک ضمیر دا باغی ہویا اے، رب جدن دا رزق ودھایا اے۔ مہربانی جی۔ ہتھوں ملک ضمیر دا باغی ہویا اے، رب جدن دا رزق ودھایا اے۔ جیہڑا سجن الطاف ہائی اپنے ورگا، اسے آن کے حال ونڈایا اے۔ اساں بھیڑ اچ نویاں رجیاں نوں جداں سدیا اے، بھرم کھڑایا اے۔ مہربانی جی۔ اساں بھیڑ اچ نویاں رجیاں نوں جداں سدیا اے، بھرم کھڑایا اے۔ تیرے شہر دے لوگ ناراض نہ ہوویں، ہن یار بڑے بے دیدے۔ تیرے شہر دے لوگ ناراض نہ ہوویں، ہن یار بڑے بے دیدے۔ الطاف اتھے سنگت دی نیں رکھ کے اساں سوکڑے آپ خریدے۔ ہری سیت جنہاں دے مرشد ہاسے، انہاں انج لئے بدل عقیدے۔ ہن ملدے ای نہیں میری شہرت دے، جنہاں کل تائیں پڑھن قصیدے۔ مہربانی۔ ہن ملدے ای نہیں میری شہرت دے، جنہاں کل تائیں پڑھن قصیدے۔ مہربانی جناب۔ تے دوہڑا ہے جی کہ انجم بھائی، بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کدے کوئی غالب میر آئیں۔ بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کدے کوئی غالب میر آئیں۔ ساڈا وسدیاں نال وسیرا نہیں، اسی اجڑیاں دی جاگیر آئیں۔ جنہاں ونڈیا اے فیض تے دسیا نہیں، اسی او گمنام فقیر آئیں۔ ہک توں نہیں منیا کی فرق اے، اسی سائے جئے ملک دے پیر آئیں۔ ہک توں نہیں منیا کی فرق اے۔ میں جناب، بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کدے کوئی غالب میر آئیں۔ ساڈا وسدیاں نال وسیرا نہیں، اسی اجڑیاں دی جاگیر آئیں۔ جنہاں ونڈیا اے فیض تے دسیا نہیں، اسی او گمنام فقیر آئیں۔ ہک توں نہیں منیا کی فرق اے، اسی سائے جئے ملک دے پیر آئیں۔ مہربانی جناب۔ کہ الطاف دے دیس رنگیلے تے شالا ٹکن تے دل بن جاوی۔ اے وی ہو سکدا اے ڈنگ زندگی دے رلے دھکن تے دل بن جاوی۔ پدھ ویکھنا ہووی تاجراں دا، رسا چھکن تے دل بن جاوی۔ میرے جھنگ آ نکلیں یوسف ثانی، جے وکن تے دل بن جاوی۔ میں جناب، میں جی ارسلان ہمدرد کھچی صاحب، انہاں دا حکم ہے پرانے ہک شعر دا۔ بھئی ساڈے نال الطاف نہ بر میچے، جئیں ہک ادھ عشق کمایا اے۔ اساں دل دریا دی مسند تے سائے ملک نوں راج کرایا اے۔ اساں دل دریا دی مسند تے سائے ملک نوں راج کرایا اے۔ نالے ہجر دی پاک مشقت دا رج رج کے چسکا چایا اے۔ میرے سامنے آوے بیلیاں دا، جئیں سالم پور کھڑایا اے۔